الحمد لمن له الحمد والمدح والمجد والثناء بالحق لا إله إلا الله وحده لا شريك له منفردا بالجلال ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له في الخلق والأمر لا شريك له في الورى ونشهد أن من هو سند الورى وأجدر الورى وأكبر الورى هو سيد الأنبياء والمرسلين نصلي ونسلم على من اسمه سيدنا أحمد محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وآت ذا القربى حقه والمسكين وابن السبيل ولا تبذر تبذيرا إن المبذرين كانوا إخوان الشياطين وكان الشيطان لربه كفورا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله
والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. محترم المقام، واجب الاحترام، ذی قدر ذی وقار، بزرگوں، بھائیوں، محبوب دوستوں، الحمدللہ اج دا میرا تہاڈا اکٹھا ہونا محض درس قرآن دی مناسبت نال ہویا ہے، تو دعا یہ ہے کہ اللہ تعالی تسا تمام احباب دی تشریف آوری نو قبول و منظور فرمائے، اور میں کو بھی اللہ پاک اپنے فضل و کرم دے نال ایو جی توفیق بخشے کہ قرآن و حدیث دیاں چند ایو جیاں گالیں اللہ پاک کرواوے کہ جنہ دے نال میں کو تو کو رب دی رضا نصیب ہو ونجے۔ بہت بڑی اس دور دے اندر سعادت والی چیز ہے کہ اس پر مصروف وقت دے اندر قرآن اور حدیث سنن واسطے سمجھن واسطے وقت دیتا ونجے، تو اس واسطے دل چو دعا نکل دی ہے انہاں احباب واسطے کہ جڑے ایو جیاں ماحول دا انتخاب کر کے ساتھیاں واسطے کوشش کریں دیں، تو یہ دعا ہے کہ اللہ تعالی حاجی ظفر صاحب، ملک حق نواز صاحب اور باقی تمام انہاں دے رفقا جڑے وقتاً فوقتاً درس قرآن دی ترتیب جاری رکھے دیں، تو اللہ پاک انہاں دی اس محنت اور کاوش نو قبول و منظور فرمائے، اور اللہ پاک مزید بھی ذوق اور شوق پیدا فرمائے۔ تساں حضرات دی توجہ ہے نا، انتہائی معذرت نال کہ جڑے ساتھی میں کھنڈے پنڈے بیٹھو تھوڑا جہاں میں قریب تھی آؤ تاکہ ایک درس قرآن دی محفل دا ادب بھی برقرار رہے اور مسئلہ بھی آسانی نال سمجھ آ سکے، کیونکہ یہ کوئی جلسہ یا کوئی کانفرنس وہ ترتیب نہیں، یہ محفل قرآن پاک دے درس دی، اور یہ بھی ایک دستور اور اصول ہے
تجربہ کر کے دیکھ گنو کہ انسان دی کامیابی اور انسان کو راہ راست دے اتے کھڑا کرن دا جڑا دستور ہے وہ ای ہوئے کہ قرآن پاک کو بندہ سمجھے، اس دے نال ہی انسان دی اصلاح ہو سکتی ہے۔ میں جڑی آیت مبارکہ تلاوت کیتی ہے اس تو پچھو اللہ تعالی نے جتھوں رکوع شروع پیا ہوندا ہے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ تعالی نے ترائے امور بیان کیتے ہیں، کتنا یاد کرتے جلائے تے جواب ہی دیندے جلائے۔ ترائے امور ایہو جن کے جنہوں آدن امور ثلاثہ، یعنی ترائے چیزاں ترائے امور اللہ نے بیان کیتے ہیں او کہ جڑے اللہ دے عذاب کو دفع کرنا لے۔ امور ثلاثہ لدفع العذاب، وہ کیوں؟ یہ سورہ بنی اسرائیل ہے، پچھو اصل دے اندر معجزہ اسراء گزری ہے، واقعہ معراج۔ نبی علیہ السلام کو اللہ نے اتے ستے آسمانہ تو ہی اتے آسمانہ دی سیر کرائی، راتوں رات آسمانہ دی اللہ نے کیا کرائی؟ سیر۔ پہلے مسجد اقصی بیت المقدس تک زمینی سفر تے پھر اتے آسمانہ دا سفر، اے اللہ نے سیر کرائی۔ اور اے معراج جڑا ہے جسمانی معراج ہویا ہے، کیڑا؟ انہیں تو روحانی معراج بھی بہت ہوئے نا اللہ دے پیغمبر نو، لیکن اتھے جسمانی معراج دی گل ہوتی پئی ہے۔ اور یہ بھی خیال کیتا کرو کچھ ایو جے بھی فتنے کائنات دے اندر موجود جڑے وہ معاذ اللہ جسمانی معراج دے منکر ہیں کہ اللہ دے پیغمبر دا جسم اتے کیا بن سکتا ہے؟ وہ اپنے عقل کو انہاں وچ دخیل کیتا ہے۔ شریعت دے سمجھن واسطے عقل دی ضرورت، کس لحاظ نال ضرورت؟ یعنی شریعت بندے دے عقل دے تابع نہیں کہ عقل نو گل لگے تا ٹھیک ہے، جے نہ لگے تا نہ۔ گل شریعت قرآن حدیث دی جڑی ہے ظاہری طور تے تیرے عقل نو لگے تے بھاوے نہ لگے، جتھے قرآن حدیث دی گل آ بنجے بس اس نو مننا ہے۔ تو معراج اللہ پاک نے کرایا، یہ ایک ایسا معجزہ ہے، یہ واقعہ معراج، اس نو آدن معجزہ اسراء۔ مشرکینہ نے اس دا کیتا انکار، کیا کیتا؟ انکار۔ تو معجزے دے انکار کرن دی وجہ کولوں اللہ دا قرآن اس چیز دے اتے شاہد ہے کہ جدوں بھی جسے کسے قوم نے اللہ دے کہیں پیغمبر دے کسے معجزے دا انکار کیتا ہے اور اس معجزے دی بے ادبی تے توہین کیتی ہے تو اس دا نتیجہ نکلیا اللہ دا عذاب آ گیا۔ قوم سمود نو ویکھو، قوم عاد نو ویکھو، اور بھی بہت ساری قوماں جنہ نے اڈو مطالبے کیتے تے منہ منگے معجزے منگے، پھر انہاں دا کیا کیتا؟ توہین کیتی، انکار کیتا، تو اس دے اتے اللہ دا عذاب آ گیا۔ ہون مسئلہ سمجھو اس جگہ دے اتے
پچھو چونکہ معجزہ اسراء دا تذکرہ ہے ابتدا دے اندر، مشرکینہ نے اس دا کیتا کیا؟ انکار۔ تو ہن اللہ دا عذاب ہونا ہا نا، اگو اللہ نے فرمایا ہے پھر بھی تہاڈی اصلاح واسطے اے میں حکم پیا دینا کہ میرے عذاب تو بچنا چاہندے ہو تا ود ترائے کام کرو۔ کتنا؟ ترائے چیزاں دے اتے عمل کرنا پوسی۔ ایک چیز دے کرن دا حکم دیتا ہے، دو چیزاں کولو اللہ نے منع کیتا ہے۔ ہن توجہ کرائے، پہلی چیز اگر اللہ دے عذاب تو بچنا چاہندے ہو تو شرک نہ کرو۔ کیا؟ اللہ دے عذاب تو بچنا ہے تا شرک نہ کرو۔ نمبر دو، اللہ دے عذاب تو بچنا چاہندے ہو تو احسان کرو۔ کیا کرو؟ نمبر ترائے، اگر اللہ دے عذاب تو بچنا چاہندے ہو تو ظلم نہ کرو۔ یہ ترائے چیزیں یاد رکھا ہے۔ اللہ دے عذاب کولوں بچن واسطے کتنا چیزاں ضروری ہیں؟ شرک نہ کرو، احسان کرو، ظلم نہ کرو۔ ہن پہلی چیز اللہ نے اتھے اس رکوع کو اس پہلی چیز دا تذکرہ کیتا، وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ میرا پیغمبر محمد الرسول اللہ سارے آنکھوں صلی اللہ علیہ وسلم، میرا پیغمبر تیرے رب پاک نے فیصلہ فرما دیتا ہے۔ کیڑا فیصلہ؟ اللہ تعبدوا الا ایاہ، کہ سورو پکار اس کلے اللہ دے علاوہ ہور کہہ دی نہیں کرنی، کہہ دے نام دا سجدہ نہیں کرنا، کہہ دے نام دی منت نہیں دیونی، کہہ دے نام دی منوتی نہیں دیونی، کہہ دے نام دی نظر تے نیاز نہیں دیونی۔ تمام صفات اللہ دیاں جڑیاں انہاں نوں انج کر کے مننا ہے کہ انہاں دے اندر کہنوں شریک کرن دی اجازت۔ اللہ تعبدوا الا ایاہ، یہ پہلی چیز آئی۔ یہ کیڑی چیز ہے؟ پہلی چیز کیا؟ شرک نہ کرو۔ اور نمبر دو، دوجی چیز کیڑی آئی؟ یہ یاد کیا آئی دوجی چیز؟ احسان کرو۔ احسان کرو، یہ دوجی چیز۔ اور دوجی چیز دے بارے جگو اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، والدین نال کیا کرو؟ احسان کرو۔ سبق یاد کرے دے جنہوں، چونکہ درس قرآن ہے، قرآن سمجھنا ہے۔ عام ایک جڑی روٹین ہے وہ خطابت یا واز اس تو ہٹ تے گفتگو ہو سی، توجہ کرے سو تا انشاءاللہ ضرور فائدہ ہو سی۔ دوجی چیز، اللہ دے عذاب تو بچنا چاہندے ہو تا کیا کرو؟ احسان کرو۔ ہن احسان کرن دا جڑے ویلے اللہ نے حکم دیتا ہے، چار رشتے اللہ نے دسن کہ انہاں چار بندیاں نال کیا کرو؟ بولو تو صحیح، احسان کرو۔ پہلا والدین دے نال احسان کرو۔
پیو ماں نال احسان کرو۔ نمبر 2 قریبی رشتے داراں دے نال احسان کرو۔ نمبر 3 غریباں تے مسکیناں دے نال احسان کرو۔ نمبر 4 مسافر پردیسی بندہ جڑا ہے اس دے نال بھی کیا کرو؟ احسان کرو۔ ہن ان 4 دے وچوں سب تو مقدم اللہ نے کیتا ہے تا والدین نو کیتا ہے، پیو ماں نو کیتا ہے۔ اللہ پاک فرماندے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اے احسنوا احسانا، پیو ماں دے نال احسان کیتا کرو۔ اس دی تفصیلی مضمون بیان کرنا مقصود نہیں، کیونکہ یہ مضمون کئی دفعہ بیان ہو چکا ہے۔ والدین دے آداب، اللہ ساکو صحیح عمل دی توفیق دے۔ اور دوجا رشتہ کہ جدے نال احسان کرنا ہے وہ کون ہے؟ قریبی رشتے دار۔ ہن پہلی جڑی میں آیت تلاوت کیتی ہے اسے دے اندر ویکھو اللہ نے فرمایا وَآتِ ذَا الْقُرْبَى حَقَّهُ وَالْمِسْكِينَ وَابْنَ السَّبِيلِ وَلَا تُبَذِّرْ تَبْذِيرًا إِنَّ الْمُبَذِّرِينَ كَانُوا إِخْوَانَ الشَّيَاطِينِ وَكَانَ الشَّيْطَانُ لِرَبِّهِ كَفُورًا۔ توجہ ہے مارکا، کیونکہ تساں میں کو صحیح نہیں نظر دے پائے، میں تو شاید تو کو نظر دا پیا ہوسا تے تساں میں کو تے پتہ نہیں مردہ کی میں دے دا ہے۔ اللہ سمجھ لے لے، توجہ کرو۔ اللہ پاک فرماندے ہیں وَآتِ ذَا الْقُرْبَى حَقَّهُ، قریبی رشتے داراں دے نال بھی کیا کرنا ہے؟ تو پہلی گال یاد ہے بھول گئی ہے کیڑی؟ اگر اللہ دے عذاب تو بچنا ہے تا دوجی چیز کیڑی آئی؟ ہاں اے یاد رکھا ہے، پہلی چیز شرک نہیں کرنا، دوجی چیز جے اللہ دے عذاب تو بچنا ہے تا اللہ نے فرمایا احسان کرو۔ پہلا نمبر احسان دا والدین دا، پیو ماں دا۔ دوسرے نمبر دے تے اللہ نے فرمایا وَآتِ ذَا الْقُرْبَى حَقَّهُ، قریبی رشتے داراں دے نال احسان کرو۔ تا اس دے متعلق فرمایا قریبی رشتے دار جڑے انہوں دا حق دیو۔ کیا کرو؟ آتِ ذَا الْقُرْبَى، حق دیو انہوں دا۔ یعنی دا مطلب کیا؟ مطلب ہے قریبی رشتے داراں دے بھی حقوق ان تھوڑے ہوتے، انہوں دے او حقوق پورے ادا کرو۔ رشتے داری جڑی ہوندی ہے، کچھ رشتے تا او ہوندے نے جڑے ذی محرم ہوندے، بالکل قریبی رشتے جڑے ہوندے۔ اور اے دے متعلق امام ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ دا قول ہے، امام صاحب دا مسئلہ کہ بالکل قریبی رشتے دار جڑے اقربائن تیرے او اگر غریب ہیں، وہ اگر کیا ہے؟ غریب ہیں، تا باقی جڑے رشتے دار ہیں جنہوں اللہ نے کچھ نہ کچھ دیتا ہویا ہے تا انہاں دے اتے فرض ہے کیا کرنا؟ فرض ہے او
او اگر جڑے زی رحم محرم جڑے تیرے قریبی والے رشتے دار او اگر بچے تے عورتاں انہاں دے وچوں ہیں تول چونکہ بچے تے عورتاں جڑے او اپنے نام تے نفقہ تے خرچہ تے رہائش واسطے او آپ کماون دے قابل کوئی نہیں، تا اس واسطے اس صورت دے اندر امام صاحب دا مسئلہ کیا ہے، اس صورت دے اندر ول ان قریبی رشتے داراں دے اوتے جنہاں نو اللہ نے اپنے کھاون پیون تے زندگی بسر کرن واسطے ٹھیک اللہ نے مال دیتا ہویا ہے جو اپنے کھاون پیون تے اپنے بیوی بچیاں دے اوتے بھی خرچ کر سکتا ہے تے پھر بھی آسودہ زندگی گزار رہی ہے، تا اللہ پاک نے ہن فرض کیتا ہے انہاں دے اوتے کہ جڑے او بچے معصوم یا کوئی اوڑیاں کمزور عورتاں ہیں تیرے قریبی رشتے داراں دے وچوں انہاں دا نام تے نفقہ انہاں دا خرچہ انہاں قریبی رشتے داراں دے اوتے فرض ہے او صورت ہے۔ کوئی سمجھ آئی کہ نہیں؟ اے نہیں کہ ہن میں کیوں لیواں ہے انہاں دے گھر کئی شاہ ہے کھاون پیون پاون دی ہے تے بھویں کہے نا میں کیوں لیواں، نہیں اللہ نے فرمایا انہاں نو حق دیو انہاں دا احسان کرو جے اللہ دے عذاب تو بچنا چاہندے ہو، یہ گال ذہن چھوڑنی چاہیے جی اللہ دے عذاب تو بچنا ہے تا احسان کرو، اللہ فرمان دے انہاں دے اوتے خرچ کرو وآتی ذل قربا حقہ انہاں قریبی رشتہ دارانو انہاں دا حق دیو۔ امام صاحب نے فرمایا ہے یا والدو کوئی اپاہج کوئی معذور انہاں دے وچوں اللہ نہ کرے معذوری کوئی لولا یا لنگڑا ہے او بھی کماون دے قابل کوئی نہیں، تواڈے قریبی رشتے داراں دے وچوں کوئی ہو جیا ہے تے اس دا اپنا جائیداد تے مال تے ملک تے رقبے تے جائیداد تے زمیناں بھی کئی نہیں، او ہے بھی غریب تے ہے بھی تیرا قریبی رشتے دار، تا اس دے اوتے بھی خرچ کرنا کیا ہے جے نہ کی تو قیامت والے دیہاڑے اس دا حساب دیونا پوسی۔ فرض دا مطلب یہ ہے اس صورت ہے کوئی سمجھ آیا کہ نہیں؟ اللہ نے فرمایا وآتی ذل قربا حقہ قریبی رشتے دارانو انہاں دا حق دیو، انہاں دے نال احسان کرو، حسن سلوک کرو، انہاں دی خبر گیری کرو، رشتے داریاں نو گڑھیا کرو تروڑیا۔ سمجھ آئی کہ نہیں؟ یہ قرآن دا سبق ہے تے اساں سادہ کیا حال ہے ہاں گل گل دے اتے لڑدے سے تے رشتے تروڑے دوں، اللہ ساگو سمجھ دے میں تے مال دولت جائیداد سب کچھ اللہ دے طرف دیتا ہویا مگر خرچ نہیں سے کریں دے، او قریبی رشتے دار غریب ہوں دن مسکین ہوں دن مگر اتھا خرچ نہیں کریں دے، کیوں بھئی اگر انہوں دے گھر دے دانے کوئی نہیں ہے جو اتھا چوپ کرتے دے سوں تو ول کہیں کو پتہ لگ سی، اساں تا او کام کرنا ہے جتھا چار بندیاں نو پتہ لگے کہ مولوی صاحب اور ہی کوئی نیکی دا کام کیتا ہے، ملک صاحب ہی کوئی نیکی دا کام کیتا ہے، اساں تا ریاکاری پیچھے لگے ہوئے مگر قرآن دا سبق ویک وآتی ذل قربا حقہ ایک قریبی رشتے دارانو انہاں دا حق دیو،
انہاں دے اتے یعنی اگر وہ غریب تے مسکین تول انہاں دے اتے مال خرچ کرو اللہ پاک نے جو تنہوں مال دیتا ہوا ہے اس وقت وہ مال خرچ کرو نو قابو کر کے نہ رکھو نمبر 2 اللہ پاک فرمان دے والمسکین وابن السبیل تجھے اگر کوئی قریبی رشتہ دار تو ہٹ کے کوئی مسکین ہے کوئی غریب ہے کوئی مجبور مسکین اگر تواڈے کول آ گیا ہے تے اللہ نے تانوں چند ٹکے دیتے ہوئے تے اللہ پاک فرماندے اس ذہن دے اندر رکھا ہے اس مسکین دے اوتے بھی تساں احسان کرنا ہے جے اللہ دے عذاب تو بچنا چاہتے آؤ تو مسکیناں دے اوتے بھی اپنا مال خرچ کرو غریباں دے اوتے بھی اپنا مال خرچ کرو اے مال دیتا ہویا اللہ دا ہے اللہ دا مل کے للہ میراث السماوات والارض 14 طبق دی کائنات دے سارے ملک دے ملک دا مالک کون ہے سمجھ آئی کہ نہیں اللہ پاک فرماندے والمسکین مسکیناں دے اوتے بھی خرچ کرو جے اللہ دے عذاب تو بچنا ہے مسکین اگر کوئی آ گیا ہے کوئی مجبور آ گیا ہے تو اس کی امداد کرو نمبر 4 وابن السبیل مسافر شری سفر دے اتے جڑا ودا ہے مسافر پردیسی ہے دور دے رہن والا ہے پردیس دے اندر ودا ہے اس دے اپنے گھر تے ملک دے اندر اتھے تا اس دے کول سب کچھ موجود ہے بعض اوقات ایسے مسافر تے پردیسی بھی ہوندے ہیں کوئی وجہ سفر دے اندر حادثات بھی بنویں دے ہوندے ہیں جیدی وجہ کولوں بالکل مجبور ہوئے کھلوتے ہوندے ہیں مسکین بڑیے کھڑے ہوندے ہیں اس وجہ واسطے جیدی ہوڑیاں کوئی پردیسی مل ونگے تا اللہ فرماندے ہیں او دے نال بھی احسان کرو او دے نال بھی کیا کرنا ہے تے احسان دی کیا صورت مال کیا کرنا ہے بولو مال خرچ کرنا لی گال ہے یہ تے چپ تھی دے پہ میں چندہ نہیں کریں دا این گال کو نہ ڈرو لیکن مسئلہ تو سمجھو کوئی ہاں نہ دا جواب دا دے اللہ اللہ مسکینہ دے اتے بھی مال خرچ کرنا ہے تے مسافر پردیسی تے بھی مال خرچ کرنا ہے اچھا اللہ کتنا خرچ کرنا ہے مال خرچ کرن دی جو گل لئی اگو اللہ نے فوراً تنبیہ فرمائی ہے کہ مال کیویں خرچ کرنا ہے اللہ دا قرآن آتا ہے وَلَا تُبَذِّرْ تَبْذِيرًا خیال کریں اے تیریاں جہیتاں نو دسیاں انہاں دے اتے تا مال خرچ کریں مگر خیال کریں حد تو ود کے تجاوز کر کے فضول خرچی نہ کریں سمجھ آئی گیا نہیں وَلَا تُبَذِّرْ تَبْذِيرًا ایک تبذیر ہوندہ ہے تے ایک اسراف ہوندہ ہے بہرحال اس دے اندر کوئی گفتگو ہے لیکن آسان لفظاں دے اندر مل دے جل دے ہندو ہیں تبذیر تے اسراف فضول خرچی تو اللہ نے منع کیتا ہے دوجھے لفظاں دے اندر ایج سمجھ لو اللہ پاک فرماندے والا تبذر تبذیرا بے جا مال خرچ ہے ایسا کریں دے کہ کہنا
تبذیر نہیں کرنی، بے جا مال خرچ نہیں کرنا، یہ بے جا کی تو تاوی دن قیامت پکڑ آنی ہے۔ جتھے خرچ کرنا ہوندا ہے اساں اتھے نہیں کریں دے، تے جتھے نہیں کرنا ہوندا اتھے کریں دے کہ کوئی بے حیائی دا کم ہوئے ویکھ لو، شادیاں دے اتے ویکھ لو، کنجر تے بھانڈ تے نٹ جڑے او ہوندہ ملک صاحبے، ہوندہ حاجی صاحبے، ہوندہ چودھری صاحبے، جناب ہوندہ تا بڑا نیک بظاہر نظران لوگاں دیاں دے اندر، مگر جڑے ویلے کوئی شادی دا موقع آئیں کنجران دے اتے لکھان دے لکھوں لٹیندہ کھڑا ہوندہ ہے۔ یہ بے جا خرچ کیتا ہے کہ نہیں؟ ہاں فضول خرچی او بندہ کردہ ہے، مگر جے کہ دین دے کم دے اندر خرچ کرن دی ضرورت آونگے، اس ویلے جے بندے اتے بھی تالے لگ گئے تے زبانہ تے بھی تالے لگ گئے، اس ویلے بندہ دا ہے کہ چوپل نال گزریندہ ہے میرے کول تا حالات ٹھیک کوئی نہیں، تے جے فضول خرچیاں کرنیاں ہوئے بے جا مال دیتا یا اللہ دے، حالانکہ بے جا تا خرچ کردہ ہے، تبذیر تا کردہ ہے، مگر جتے خرچ کرن دی ضرورت ہے اتھے خرچ نہیں کرندہ۔ دین دے کمہ دے اندر اس نو دل کھول کے خرچ کرنا چاہی دائی، غریباں تے مسکیناں تے خرچ نہیں کردہ، قریبی رشتہ داراں تے خرچ نہیں کردہ، تے فضول خرچیاں دے اندر خرچ کرندہ ہے۔ اللہ پاک نے اس وقت فرمایا ہے وَلَا تُبَذِّرْ تَبْذِيرًا إِنَّ الْمُبَذِّرِينَ كَانُوا إِخْوَانَ الشَّيَاطِينَ۔ تے جے فضول خرچی کی تو ہے اللہ فرمان دیں تو فضول خرچی کرنا لے کون ہیں؟ شیطانہ دے بھرا ہیں۔ یہ میں نہیں آکھیا، اللہ دے قرآن آکھیا ہے۔ یہ بے جا مال خرچ کرن والے جڑے نا اللہ دے دیتے ہوئے مال دی بے قدری کرن والے جڑے یہ کون ہیں؟ ان المبذرین کانوا اخوان الشیاطین، یہ شیطانہ دے بھرا ہیں۔ کیوں؟ اللہ پاک فرمان دے ایو جیاں پٹھیاں پٹیاں پڑھاون والا شیطان ہے، ایک سبق شیطان دیندہ ہے وَقَانَ الشَّيْطَانُ لِرَبِّهِ كَفُورًا، تے شیطان جڑا ہے اور رب پاک دا نافرمان ہے، بے قدر ہے۔ بے قدر ہے کہ کوئی تے جڑا شیطان دا بھیرا بن سی او بھی تا انہیں بے قدرہ بن سی۔ اللہ نے فرمایا وَكَانَ الشَّيْطَانُ لِرَبِّهِ كَفُورًا۔ ہونا کو توجہ کرائے، اللہ دا قرآن سمجھو۔ اللہ پاک فرمان دے بعض اوقات ایسی صورت بھی بن سکتی ہے تیرے کول کوئی غریب آ گیا ہے، کوئی مسکین آ گیا ہے، اس آ کے کوئی تیرے کولوں سوال کیتا ہے، کوئی اپنی مجبوری پیش کیتی ہے، میری یہ مجبوری ہے لہذا میرا تعاون کر، میری امداد کر۔ کوئی غریب آ گیا ہے، کوئی مسکین آ گیا ہے، کوئی یتیم آ گیا ہے، کوئی تیرے کول قریبی رشتہ دار آ گیا ہے، کوئی مسافر تے کوئی پردیسی تیرے کول اگر آ گیا ہے تے اس آ کے تعاون دی اپیل تے کو کیتی ہے، یا اللہ نہ کرے کوئی مدرسے دا درویش تے محتمم آ گیا ہے اس تے کو چندے تے فنڈ دی اپیل کیتی ہے، یہ اس انج کیتا ہے
تے اگا اللہ دا کرنا انجوندہ ہے جو تیرے کول اس ویلے گھر دے اندر کائی شے کائی نہیں، تیرے کول کوئی ہونیا مال تے دولت کوئی نہیں جے دے ذریعے نال تو اس دی امداد تے نصرت کرے ہاں، جس دے ذریعے نال تو اس دا تعاون کرے ہاں، تو بالکل خالی ہاتھ کھڑا ہے، نہ تیرے گھر کائی شے نہ تیرے کول کائی شے۔ اللہ پاک فرما دے ہن اس ویلے کے کرنا ہے، اللہ دے قرآن نے مسئلہ سمجھا دیتا ہے۔ اللہ پاک فرما دے وَإِمَّا تُعْرِضَنَّ عَنْهُمْ ابْتِغَاءَ رَحْمَةٍ۔ توجہ ہے، جاگ دے بیٹھو، تھکے تو نہیں ہو بیٹھے، توجہ کرائے۔ اصل شاید ذوق نہ آندا پیا اسی کیونکہ زیادہ تر مزاج بن گئے نا قصے کہانی آلے، اس واسطے جے مناسبت بار بار درس قرآن دی ترتیب رہ ونجے تو ول دل قرآن نال جڑا جڑدا ہے اور کہیں شاید نال جوڑی نہیں سکتا۔ کیوں؟ 14 طبق دی کائنات دے سارے قصے کٹھے کرو، ساریاں کہانیاں تے کہانتاں کٹھیاں کرو، ساریاں دنیا دیاں کتاباں تے ملفوظات کٹھے کرو، 14 طبق دی کائنات دیاں ساریاں کتاباں کٹھیاں کر لو، مگر جو ذوق تے جو رونق تے جو سرور تے جو لذت اللہ پاک نے قرآن مقدس دے اندر بھر دیتا ہے، 14 طبق دی ساری کلام کٹھے کرو، ساری کائنات تے شعراء تے ادباء تے بلغاء تے فصحاء کٹھے کر لو، انہاں دے کلاماں دے اندر اتنا ذوق نہیں جتنا ذوق قرآن دے اندر اللہ نے رکھا۔ یہ میری گل سچ ہے کہ کوئی؟ سبحان اللہ، توجہ کرو۔ اللہ پاک فرمان دے تیرے کول انہاں وچوں کوئی آیا ہے تے تو اس ویلے خالی کھڑا ہے، إِمَّا تُعْرِضَنَّ عَنْهُمْ ابْتِغَاءَ رَحْمَةٍ مِّن رَّبِّكَ تَرْجُوهَا، تو اپنے رب دی رحمت دے اتے امید لا کے کھڑا ہے، اللہ میں کو دیسی تے میں انہاں دے اتے خرچ کرے سا۔ اللہ پاک فرماندے تا اس وقت دے اندر اس مجبوری دی حالت دے اندر جدا تو آپ ہی اپنے رب دی رحمت دے اتے امیدہ لئی کھلوتا ہے، تا اس ویلے اللہ پاک فرماندے ہن انہاں آ کے تیرے کولوں کوئی شے منگی ہے تے سوال کیتا ہے، مسکین نے منگی ہے، کہیں قریبی رشتہ دار نے امداد منگی ہے، کہیں مسافر نے منگی ہے، کہیں مجبور نے تیرے کولوں منگی ہے، کہیں مدرسے دے محتمم نے منگی ہے، تو اس ویلے کے کرنا ہے اور تو تا چونکہ خالی کھلوتا ہے فَقُلْ لَهُمْ قَوْلًا مَيْسُورًا۔ اللہ پاک فرمان دے تا اس ویلے انہوں بول کے جواب جیڑا دیونا ہے قولا میسورا، نرم جواب دے، سوہنا جواب دے، شریعت دے دستور دے مطابق سوہنے جواب نال ڈالے، یار دعا کر اللہ پاک میں کو دے دے تے میں توڑا تعاون کراں، میں تا آپ مجبور تے خالی ہویا کھلوتا، ایج نہیں کہ تو تھکے دے کے انہوں پیچھے ہٹاویں، او دے نال بد زبانی کر کے پیچھے ہٹاویں، انہوں 100 گلہ سنا کے تے پیچھا دفع کر دے، انہوں ایجنا کھیں جو تسا فصل رہا وے دے راندو، تسا کھاد سٹ وے دے راندو، تسا فصلہ پر لے دے راندو، اے تسا گنیر آلیاں دی گل نہیں مت آخو سادے بارے، سبحان اللہ، تو آدھے بارے نہیں، اے انہیں قرآن دا مسئلہ ہے۔ کیا فرمایا اللہ نے فَقُلْ لَهُمْ قَوْلًا مَيْسُورًا، بد زبانی نہ کرے، لہجے دے اندر کوئی سخت جواب نہ دے،
کیوں تو بھی رب دی مخلوق تے کوئی پیدا کرن والا رب تیرا مال تے دولت تے رزق بڑھاون والا بھی کون اللہ پاک تے او جڑا مجبور تیرے سامنے آیا کھلوتا ہے اس نو بھی پیدا کرن والا کون اس دی مجبوریاں بھی پیدا کرن والا کون تے اس دی مجبوریاں دور کرن والا بھی اللہ پاک ہے اس دے دل دے اندر ہوتا اس نو پتہ ہونا ہے جڑا مجبور ہو کے تیرے اگے آیا کھلوتا ہے او دے دل وچوں تیرے بارے کیا نکلنا ہے کہ اللہ میں کو مجبور بنایا ہی تے اس نو مالدار بنایا ہی مال تے دولت دی مستی دے اندر آ کے تے ایہو جی گل پیا کرندا ہے ہر بندے تے ہر انسان دی اللہ پاک نے عزت نفس رکھی ہے غریب اس نو بنایا تا کائیں بنایا بندہ سمجھدا ہے کہ میرے کول مال تے دولت تے رزق تے وافر جو اللہ نے دیتا ہے تو اس دے اندر اپنا کمال سمجھدا ہے کہ میرا کوئی کمال ہے بندے دا ہے کوئی کمال اللہ پاک سب کو سمجھن دی توفیق دے اے بیماریاں ساڈے وچ ہن کے کوئی نہ تے او گال یاد ہے بھی اے بیماریاں اگر ساڈے ہن تو اللہ دے عذاب دی انتظار کرو ابتدا دے وچ سن چکے ہو اللہ دے عذاب دی کیا کرو جے اللہ دے عذاب تو بچنا ہے تو اللہ نے فرمایا فَقُلْ لَهُمْ قَوْلًا مَيْسُورًا یا تے کو کوئی امید ہوئے جو فلانے دیہاڑے تک میرے کول کوئی پیسے آوے سے ہاں کوئی جنس کوئی مال کوئی دولت کوئی شے آوے سی تو اس طریقے نال انہوں آکھ کے یار اللہ پاک میں کو دے سی تے میں ضرور خرچ کرے سا توجہ ہے تے اساں کیا کریں دے ہیں جیب وچ چائی بھی کھڑے ہوندے ہیں ولا بھی اساں دے یار سارے حالات ٹھیک نہیں ہے والخام خواہ دے اس غریب تے مسکین انہوں ایویں مفت دے وعدے دیتی رکھے کال آویں پرسوں آویں فلانے دیاڑے آویں ہاں گھر وچ بھی ہے سب کچھ مگر جیڑا اندر رکھیا ہویا ہے بینک کے جیڑا پیسہ جمع ہے گھر صندوق تے پیٹی دے اندر جیڑا رکھیا ہویا ہے بھئی چونکہ او کو ہاتھ نہیں لاؤنا بار ہی بار کدھوں ہاتھ مار کے چلو اس نو ٹلے سا ایو جے دیتے تے نہ دیتے دا بھلا کوئی فائدہ رہا اللہ دا قرآن سمجھو تے اس تے عمل دی کوشش کرو بندے دی کامیابی بس اسے دے اندر ہے جتھے اللہ دے قرآن دا مسئلہ آ ونجے اتھے سب کچھ بندہ پیچھا کر دے تے نمبر 2 اگر میرے کول کوئی مسکین کوئی غریب کوئی مجبور کوئی قریبی رشتہ دار آ گئی ہے اس امداد منگی ہے تے میرے کول اس ویلے کوئی شے نہیں تے میں کو اگر پتہ ہے یا اندازہ ہے ایک حسن زن کہ فلانے بندے دے کول کچھ نہ کچھ ہے بھئی او اگر اے اتھے چلیا ونجے تو اس دا تعاون کر دے سی تو پھر قرآن حدیث دا مسئلہ ہے وقت اسے دی طرف اس نو بھیجے اور اس طرف اشارہ کرے یار فلانے بندے دے کول چلیا وانج اللہ پاک تیری ضرور کوئی نہ کوئی نصرت فرما دے سی ہن اس دے اوتے ایک مثال سنا چھوڑا حدیث پاک دا واقعہ مثال انہیں کوئی مثال نہیں اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ آخو جب صلی اللہ علیہ وسلم اللہ دے پیغمبر تشریف فرمائیں ایک بندہ گیا اللہ دے پیغمبر دیکھو اللہ دے پاک پیغمبر بیٹھا ہے اجڑی پجڑی حالت دے اندر ہے بڑا مجبور قسم دا بندہ ہے اس آ کے اللہ دے پاک پیغمبر دے کولوں سوال کیتا ہے کہ یا رسول اللہ
میں مسافر بندہ بڑا مجبور ہوں، ایک تا اے ہے کہ مینوں بھوک بھی بڑی لگی ہوئی ہے سفر کر کر کے، سفر دی وجہ کو میں بھوکا بھی نہ لاں، تے نمبر 2 ہے کہ میرے کو سواری بھی کائی نہیں، میں کو سواری دی بھی ضرورت ہے، لہذا مہربانی فرماؤ میری بھوک دا بھی انتظام چا فرماؤ، تے کوئی سواری بھی میں کو دے دیو، تے میں اپنے کم تے اپنی ضرورت پوری کر گھنا۔ اللہ پاک دا کرنا تا ویکھو، جڑے ویلے اسے سوال کیتا ہے اللہ دے پاک باز پیغمبر محمد رسول اللہ دیکھو، اس ویلے کئی شے کوئی نہیں جڑی اللہ دے پیغمبر دی نصرت کرے نا، انہوں سواری دا بندوبست کر کے دے نا۔ اللہ دے پاک پیغمبر دے گھر دے اندر حتیٰ کہ اتنا بھی کئی شے کوئی نہیں جو انہوں کھانا چا کھواوے نا۔ تیرا میرا آج تو میں اپنی کیفیت حالت ویکھو تے محمد رسول اللہ دا مقام بھی ویکھ لے، اللہ دے پیغمبر دی سیرت دا اندازہ بھی کر لے۔ کئی موقع ہو جے آ گئے اللہ دے پاک پیغمبر نو فاقے نال گزارنا پیا، حتیٰ کہ خندق کھودن دے ویلے اللہ دے پاک پیغمبر نو اپنے پیٹ مقدس دے اتے دو پتھر بد کے گزارا کرنا بھی ہے۔ کئی دن تو نہیں اللہ دے پاک پیغمبر دے گھر دے اندر چولہے دے اندر اگ بھی نہیں جلدی، 3 مہینیاں دا عرصہ گزر ویندا ہے مگر گھر دے اندر پکاون واسطے کئی چیز کھائی نہیں ہے۔ اللہ دا کمال تے ہے جے کتھوں دودھ دے گھٹ مل گئے تا پی کے الحمدللہ، جے کوئی کھجور دے دانے مل گئے تا کھا کے الحمدللہ چگیتا ہے، جے کوئی پانی دے گھٹ مل گیا ہے تا الحمدللہ چگیتا ہے۔ اللہ دے پاک پیغمبر دے کول اس ویلے کئی شے نہیں، اس مجبور دی کیفیت اللہ دے پاک پیغمبر دی ٹھیے۔ اللہ دے پاک پیغمبر انہوں فرمایا ہے او اللہ دا بندہ میرے کول تے اس وقت کئی شے کوئی نہیں جو میں تیرے کھانے دا بندوبست کراں، میں تیری سواری دا بندوبست کراں، لہذا میرا مشورہ ہے تو یہ کر لگا وہی میری دھی فاطمہ دے بوہے دے ہوتے منو اللہ دی ذات دے ہوتے امید ہے کہ اٹھاؤں اللہ نے شاید تیری ضرورت نو پورا کر دے بنائے۔ اللہ دے پاک پیغمبر جڑے لے حکم دیتا ہے وہ بندہ ٹور پیا ہے، حضرت فاطمہ دے گھر دے بوہے دے ہوتے ون پوچھا ہے، ون کے جس ویلے اس آواز دیتی ہے، ون کے اس صدا دیتی ہے، اس محتاج بندے نے مجبور بندے نے ابو حضرت فاطمہ اللہ دا کرنا ویکھو، حضرت فاطمہ دے گھر دے اندر بھی کئی شے میرے رب دی تقسیم دا معاملہ ہے۔ حضرت فاطمہ پریشان ہو گیا، حضرت فاطمہ نو اور کچھ نہیں سجیا، گھر دے اندر چمڑے دا بنیا ہویا ایک گدا نما چمڑے دا بنیا ہویا حضرت حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہما واسطے حضرت فاطمہ نے اوہ چاہ کہ اس مسکین دے ہاتھ دے اندر چا دیتا ہے، جڑے ویلے دیتا ہے اس ویلے مسکین بول پیا ہے، وہ آدھا ہے اے اللہ دی بندی اے فاطمہ اے جگر محمد رسول اللہ، اے تو جڑی شے مینوں دتی ہے اس دے نال تا میری ضرورت پوری کائی نہیں ہوندی، مینوں تا بھوک لگی ہے، مینوں سواری دی ضرورت ہے، میں تا سفر کرنا ہے تے اس دے نال میرا کیا بننا ہے۔ جڑے ویلے اسے گل کیتی ہے حضرت فاطمہ دے دل چوں چیخ نکل گئی ہے، کیونکہ نال ہی اس مسکین بندے نے آنکھ دیتا ہے، اس مسافر بندے نے، اے فاطمہ اللہ دی بندی میں پہلے تیرے باب محمد رسول اللہ دے دروازے دے اتے گیا
تیرے بابے دے گھر دے اندر کھانا تک بھی کائی نہیں جو میں کو کھواوینا کئی شے کائی نہیں تیرے بابے نے تیرے کول میں بھیجی ہے اس واسطے میں آیا تیرے دروازے دے اوتے میں آپ تک آئی نہیں آیا جڑے ویلے اسے گل کی دیے فوراً حضرت فاطمہ دے پیریں تلوں زمین نکل گئی ہے جو اللہ دی اوڈیاں وقت آ گیا ہے جو ایک مسکین مجبور بندہ ہے وہ میرے بابے دے دروازے تو ہی خالی پیچھا لوٹی ہے تے میرے دروازے تو ہی خالی پیا پھردا ہے حضرت فاطمہ نے جلدی دے اندر اپنے گلے دے اندر جو ہاتھ ماریا ہے گلے دے اندر ایک ہار پاتا ہوئی ہے حضرت فاطمہ نے وہ لہا کے اس مسکین دی تلی دے اتے رکھ دیتا ہے وانج کھین وانج اللہ دا بندہ اسے نو ویتے اپنی ضرورت پوری کر لے اور تا میرے کول کائی شے کائی نہیں وہ جڑے ویلے اس نو دیتا ہے وہ چاہ کے تے دوبارہ اللہ دے پیغمبر دے کول آ گیا ہے جاگ دے بیٹھے ہو اللہ دے پیغمبر دے کول آ گیا ہے اللہ دے پیغمبر نے پوچھنا کیتا ہے سنا اللہ دا بندہ کیا بڑیا تیرا او ساکھیا ہے میں انجے گیا تے یہ کیفیت بنی ہے اللہ دے پیغمبر دیاں اکھاں وچوں آنسو آ گئے اے ہار دیتا ہے فاطمہ نے اللہ دے پیغمبر نے وہ ہار چاہتا ہے چاہ کے صحابہ دا مجمع لگا ہوئے اللہ دے پیغمبر نے فرمایا ایک کون ہے جڑا اس نو خرید کرے کتنا اس نو کھانے دی ضرورت تے سواری دی ضرورت ایک بندہ اٹھی ہے اس آکھیا میں اتنا پیسے دیونے اللہ دے پیغمبر فرمایا ہے اور کوئی بندہ اس نالوں کوئی زیادہ دے ایک اور بندہ اٹھی ہے اس آکھیا اللہ دے پاک پیغمبر جی اے میں گھندا ہار میں کو دے اس مسکین مسافر نو میرے رلے بھیجو میں نو کھانا بھی کھویندا اینو سواری دا بھی بندوبست کر کے اور اس نو بھی اسے چیز دی ضرورت ہے گھنوان گیا ہے انہوں کھانا ہی کھوایا ہے انہوں سواری دا بھی بندوبست کر کے دیتا ہے توجہ کرائے جڑ ویلے ہو گیا بندوبست اس مسافر دا بھی وفا ویکھو وہ دوبارہ ٹر کے اللہ دے پاک پیغمبر دے کول آ گیا اللہ دے پاک پیغمبر نے فرمایا سنا کیا بنیا تیرا اس دعا دیواں لگ گیا ہے تے وعدہ ہے اللہ دے پاک پیغمبر جی میری ضرورت اللہ نے پوری کر دیتی ہے تو حضرت فاطمہ ہوئی دعا دیواں لگ گیا ہے کہ اللہ پاک کی وجہ نعمت دے نال فاطمہ نو نواز دے کہ جیڑی نعمت اج تک حضرت فاطمہ نے ڈٹھی بھی کوئی نہ ہوئے نہ دل دے اندر ہی کھٹکا پیا ہوئے کہنوں کہ کی ہو جائی نعمت تے نہ کہیں ڈٹھی ہوئے نہ کہیں اکھ ڈٹھی ہوئے تے نہ کہیں دل دے اندر کھٹکا پیا ہوئے وہ دعاواں دیواں لگ گئے اللہ دے پیغمبر نے فرمایا ایہا نعمت اللہ نے فاطمہ نو دیتی ہوئی ہے سمجھ آئی کہ نہیں سمجھ آئی دیتی ہوئی ہے کیوں کہ ایہو جیاں بابا دیتا ہے اللہ نے حضرت فاطمہ نو کہ محمد الرسول اللہ دے نال دا حسن و جمال دا مرکز جڑ ہے نہ کہیں اکھ نے دیتا ہے تے نہ کہیں دل دے اندر کھٹ گیا انہیں ہے کہ کوئی نہ وہ ٹر گیا ہے تا پتہ لگ گیا جو تھوڑی دیر گزری ہے وہ بندہ آ گیا ہے جائیں وہ ہار خرید کیتا وہ آیا ہے اللہ دے پیغمبر دی خدمت دے اندر ایک رومال دے اندر کئی شے نو بند کیتا ہے اللہ دے پیغمبر دی خدمت دے اندر پیش کیتا ہے وہ ہار کچھ خوشبوؤں تے کچھ مزید بھی نقدی بھی وچے رکھیا ہے
اللہ دے پیغمبر نو پیش کیتا ہے اللہ دے پاک پیغمبر ڈٹھا ہے کہ دوبارہ ہار واپس آ گئی ہے تے نال ہی او ساکھی ہے اے اللہ دے پاک پیغمبر جی اے میری غیرت دا تقاضا ہے میرا دل برداشت کوئی نہیں کردا کہ جیڑا حال حضرت فاطمہ دے گلے دے اندر موجود ہے یہ حضرت فاطمہ دے گلے تو اتر کے کہیں دوے گلے دے اندر لگا ونجے میری غیرت دے بھی خلاف ہے میرے ایمان دے ذوق دے بھی خلاف ہے لہذا میرے طرف قبول چا کرو اللہ دے پاک پیغمبر نے اسے ویلے چاہ کے خادم نو دیتا ہے جو ون میری دھی فاطمہ دے کول پہنچا دے تو مسئلہ کی تھوٹوری ہے مسئلہ ہی تھوٹوری ہے اللہ پاک فرمان دیں یہ کئی ہونیاں وقت آ گیا ہے جو تو خالی ہو یا کھلوتا ہے تے کوئی مسکین یا مجبور یا مسافر پردیسی تیرے کول سوال کریں دا کھلوتا ہے تے آیا کھلوتا ہے تعرضن عنهم ابتغاء رحمة من ربك ترجوها فقل لهم قولا ميسورا نرمی نال ٹالے سخت گل کرے تے رب دی رحمت تے امید رکھ کہ اللہ جڑے ویلے میرے کو مال دے سی میں انہاں دے اوتے کیا کرے سا خرچ کرے سا ہون تھوڑا جیاں سا اپنے اندر جھانک کے دیکھوں سادہ کیا حال ہے اساں قرآن تے عمل کیتا ہے بل اللہ پاک کی حفاظت فرماوے تے او گال ذہن چونی چاہیے جے اللہ دے عذاب تو بچنا ہے تول کیا کرنا ہے سارے بولو احسان کرنا ہے اللہ پاک فرماندے وَلَا تَجْعَلْ يَدَكَ مَغْلُولَةً إِلَىٰ عُنُقِكَ وَلَا تَبْسُطْهَا كُلَّ الْبَسْطِ فَتَقْعُدَ مَلُومًا مَّحْسُورًا إِنَّ رَبَّكَ يَبْسُطُ الرِّزْقَ لِمَن يَشَاءُ وَيَقْدِرُ إِنَّهُ كَانَ بِعِبَادِهِ خَبِيرًا بَصِيرًا توجہ کرے اللہ پاک فرماندے وَلَا تَجْعَلْ يَدَكَ مغلولۃ الی عنقک خبردار خیال کریں اپنے ہتھاں نو اپنی گردن دے نال بدھ کے نہ رکھیں یعنی کیا مطلب مال خرچ نہ کریں ہاں ایویں چبڑیا پیا ہے اپنے مال نو کٹھا کرن دے تے لگا ہویا ہے تے بالکل انہیں قابو کر کے رکھیں وَلَا تَجْعَلْ يَدَكَ مَغْلُولَةً إِلَىٰ عُنُقِكَ اللہ پاک دا سمجھاون دا انداز دا ویکھو صحیح میں کرے نو کے کہنا نقشہ چکیا لارے اللہ پاک فرما دے انجوی نہ کرے خیال کرے تے میں اللہ تے کو اے بھی نہیں آتا کہ ولا تب ستہا کل البست نہ ہتھاں دوہانو بدھ کے رکھے نہ تے کو اے آتا کہ بالکل دوہائی ہاتھ بالکل کھول لے کہ جڑا کچھ گھر دے اندر پیا ہے چاہ کے سارا لٹا دے تے کو اے بھی میں اللہ کا ہی نہیں آتا ولا تب ستہا کل البست فتقعد ملوما محسورا
تے انج نہ کریں جو سارا مال تو لٹا دیویں یا فضول خرچیاں دے اندر لٹاویں یا ایہو جے کماں دے اندر لٹاویں کہ جتھے جناب تے کو تھا خرچ کرن دی اجازت وی کئی رائی اتھے تو خرچ کیتی پیاویں جے کوئی مسکین مجبور آونیے تا وقت تو آکھے جناب میرا تا اتنا خرچہ ہو گیا ہے جناب پتر دی شادی کیتی ہے میں تا اتنا لکھاں دا مجبور ہو گیا اتنا مقروض ہو گیا لہذا میرے کول تو شے کائی نہیں میں تا جناب ابے دی کول خانی پکائی ہے 50 دیکھ تے لہذا مجبور ہویا کھلوتا اور جناب میں تا مقروض ہویا کھلوتا میں تا جناب 7 جمعراتا کیتی انت لہذا اس واسطے میں تا الٹا مقروض ہویا کھلوتا میں تا فلانا کم کیتا ہے بیٹی دی شادی کیتی ہے 10 لاکھ دا جہیز دیتا ہے اس وقت میں تو مقروض ہویا کھلوتا اے اللہ پاک فرمان دے انج نہ پیا کریں انج کی تو ود کے ہونا ہے فتقو دا ملوما محسورا والتو بہوے سے بند ہو کے لوگا دیا ملانتا بھی الٹا جیسے تے بالکل پابند ہو کے بے وس ہو کے بیٹھاؤ سے تے وقت کائی سے لبڑی اللہ نے سچ فرمایا تے سارے تک گھر دے اندر بھی ہوندہ ہے تے کوئی مجبور آ گیا تھا تے جے کوئی ہو جیاں آ گیا وہ آدھے چلو 1000 دے مہینے بعد تے کو 1200 دے ساں ہوں ملئی کو بھجدہ ڈیٹھا کرو ہے ہاں جے کوئی آکھے تو چلو 5000 دے تے کو 8 دے ساں اللہ نے کیا فرمایا سود اتنی بڑا گناہ اتنی بڑی لعنت اللہ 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 نے قرآن مقدس کے اندر فرمایا ہے کہ سود جڑا ہے ان الذين يأكلون الربا لا يقومون الا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس اللہ فرمان دینا اے سود کھامن والے جڑے لوگ ہیں اے دن قیامت دے جڑے ویلے اٹھی سن اے انہیں اٹھی سن جیویں کوئی بندہ پاگل تے دیوانہ بندہ بداؤں ہے جیویں شیطان کئی بندے کو بالکل پاگل تے دیوانہ تے مدہوش کر دے وے اسے عالم دے اندر دن قیامت دے انہوں نے اٹھی جڑائے تے حدیث پاک چاہے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نے فرمایا ہے اے سود جڑی لعنت ہے اے ہو جیاں ہے سود والی لعنت بعض لوگاں دا خیال ہوندا ہے سود دے معاملے دے اندر تا اصل مجرم بندہ تا او ہے جڑا سود تے پیسہ دیندا بیٹھا ہے اصل مجرم تا اے ہے اصل تے مجبوری دی وجہ کو پے کر دے ہے حالانکہ اے گل کائی نہیں کیونکہ اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے اللہ پاک دی لعنت ہوئے کیا ہوئے ہن جواب نہیں دیندے ہن جو کوئی اس لعنت وچ پیا ہے تو ہن میرا قصور تا نہیں میں تو مسئلے دی گل پیا کرنا اے اللہ دے پیغمبر نے فرمایا ہے 14 طبق دی کائنات دیاں ساریاں سونیاں زباناں کٹھیاں کر لو ساریاں سچیاں زباناں کٹھیاں کر لو محمد رسول اللہ دی سونی زبان تے سچی زبان دا کوئی مقابلہ لسان محمد رسول اللہ دا مقابلہ نہیں ہو سکتا اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے اللہ دی لعنت ہوئے کہ دے اتے آکل الربا جڑا سود کھاون والا ہے او دے اتے اللہ دی لعنت
وموکلہ جیڑا سود کھواون والا ہے او دے اتے بھی اللہ دی لعنت وکاتبہ اے منشی بہ کے جیڑا سود دیا ہے اے جناب لسٹا بنا کے لکھدا بیٹھا ہے اس تے بھی اللہ دی لعنت ہوئے صرف اے نہیں وشاہدئی سود علیہ اس کم دے اتے جڑے گواہ بندے پہن او مولوی صاحب تو دوتے لانا تے جو پیر تو دوتے لانا تے جو ملک صاحب تا لانا تے پھٹکار او شاہ صاحب تا بھی لانا تے پھٹکار جڑے گواہ بندے پہن انہاں دے اتے بھی لانا تے وقت سوال پیدا ہو سکتا ہے کہ جڑا کھاون والا ہے او دے اتے ڈھیر لانا تو سی یا جڑا کھاون والا ہے اس دے اتے ڈھیر لانا تو سی لکھن والے دے اتے کھاتو سی گواہ بنن والے دے اتے کھاتو سی اللہ دے پاک پیغمبر نے فرمایا نہیں نہیں گھٹ چھٹ والی گل کائی نہیں ہم سوا کھاون والے تے بھی اتنا لعنت کھواون والے تے بھی اتنا لعنت لکھن والے تے بھی اتنا لعنت گواہ بنن والے تے بھی اتنا لعنت برابر دے کیا ہے اتنا برابر دے لعنتی ہے یہ جتنا وڈا گناہ ہے سود اللہ جڑا ہے نا اس دی صحیح معرفت تے پہچان بعض ساتھیان ہوندی بھی ہے تے وات بھی وہ کریں دیں تے بعض بیچارے وہ اس پاس توجہ ہی نہیں کر دے بیت اللہ دے اندر اللہ نہ کرے نہ کرے نہ کرے مسئلہ ہے بیت اللہ دے کول کوئی بندہ اپنی ماں دے نال زنا کرے اتنا گناہ نہیں جتنا اس سود دا گناہ ہے کیڑا مولوی اللہ دا بندہ سود دے بارے کیڑا مولوی آدھے جائز ہے وہ تا کافر ہے جیڑا سود دے بارے آکے جائز ہے نہیں نہیں یہ تا گل ہی کوئی نہیں نا سود علی کہ سود نو کوئی آکے بھی یہ جائز ہے جی او میری گال سنو مسئلہ سمجھو میں فی الحال جڑی گال کرنا پیا نا ایک اور نال سنو اور سمجھو توجہ اگر ہٹ سی تو والی میں اشکال پیدا تھی سن نمبر 2 باقی ہی مسئلے دی نال مناسبت رکھنا لے جڑے بے مسائل ہیں نا جڑے میں گال ختم کرن پوساں ان دو تے تساں سوال کر سکتے ہو انشاءاللہ کوشش ہو سی تاری تشفی کروے سا یہ گال ٹھیک ہے کہ کوئی نا ہن توجہ ہے نا سود حرام ہے تے اتنا وڈا حرام ہے لہذا اس تو ہی بچنا ہے تے مسکینہ دے اتے مال خرچ کرنا ہے ہونا اللہ پاک فرما دے ان ربک یبسط الرزق لمن یشاء ویقدر پکی گل ہے تیرا رب پاک ہی مالک ہے جتھے اللہ پاک فراخی پیدا کر دے وے یا جس دے اتے چاہے اتے تنگی پیدا کر دے وے فراخی تے تنگی کرن والا کون ہے رزق وچ برکت پاون والا کون ہے پیر دے پھوکیاں نال رزق وچ برکت نہیں آندی پیر دے لکھے ہوئے تویز پاون دے نال مال تے گھر وچ برکت نہیں آندی گھر دی درسال دے تلے سور دی ہڈیاں پھوڑن نال برکت نہیں آندیاں بلکہ برکت پاون والا ہے تو آپ اللہ پاک ہے تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا کوئی برکتہ پیدا کرن والا اور کہندے طریقے نال برکت نہیں آ سکتی اس واسطے اللہ پاک فرماندے تیرے رزق نو فراخ کراں تے میں کراں جے تو تنگ کر دیواں تے میں کر دیواں اس واسطے میرے کول مایوس تے بدظن ہو کے جڑیاں تے کڈیاں دے اوتے نہ ڈھٹا کر نہ ون کے اپنا متھا رگڑیا کر مزاراں دے اوتے ڈھاندا ہے کڈیاں تے جڑیاں تے
ٹھاندا ہے قبراں تے شجر دے اوتے وڑ کے امیداں لیندا ہے نہیں نہیں تیری امیداں لگن تے میں اللہ پاک دی رحمت دے اوتے لگڑیاں چاہیدیاں باقی رہی اگلی گل تو جویں کرے تیری مرضی ہے بندہ دنیا دے اندر تینوں مکمل اختیار دیتا ہوا ہے تو اپنے اختیار نال جڑا کچھ کرتا ہے کر لے باقی اے تینوں پتہ ہونا چاہیے انہو کان بعبادہ خبیرا بصیرا اپنے تمام بندیاں نوں ویکھن والا کون ہے انہاں دی ایک ایک حرکت دے اوتے انہاں دی خبرگیری کرن والا کون ہے تیرا رب پاک تیری خبرگیری کر رہی ہے جی میں مرضی آوی ہوں کیتی آ بالآخر اس نو حساب تاں اے تیری ریکارڈنگ ہوندی پئی ہے مکمل توجہ ہے بندہ ونجے نا کہیں دفتر اچ کہیں ہو جائے ادارے اچ باہروں لکھیا کھڑے کیا خبردار ہوشیار کیمرے کی آنکھ آپ کو ہے تو ہوں والے بندہ کیویں تھی ویندا ہے بالکل ہر پاسوں بھی کوئی میری ایسی حرکت نہ ہوئے کہ جیڑی اتھا ریکارڈ تھی وے تے کوئی ایو جی ہوئے جو جس سے اتے پھر گرفت ہوئے انہیں ہے نا کون بھئی اتھو اس دفتر دے اندر یا اس ادارے دے اندر یا اس مکان دے اندر یا اس دکان دے اندر میں تھوڑی جی کوئی یہ نہیں حرکت کی تھی کوئی چیز چاہتی چوری تو اتھا کیا تھی وے تھی ایک بندہ سجیندہ نہیں خدا دا بندہ دنیا دیا بڑھایا ہویا ہے مصنوعی اکھاں اس تو ڈردے تے او قادر مطلق کہ جس دی او قدرت دی اکھ ہے کہ ایک ذرہ بھی کوئی نہیں دا دانا بھی جس دی اکھ تو لک نہیں سکتا لا تدرکہ الابصار وہو یدرک الابصار وہو اللطیف الخبیر کوئی ہو جیا باریک بین ہے کہ کوئی اس دی اکھ تو لک سکتا ہی اتھے سب کچھ کریں دا ہے ایک کیمرے دی اکھ تو ڈریا کھڑا ہے تے او دی قدرت دی اکھ تو جس تو لک ہی نہیں سکتا یہ سچ ہے کہ کوئی اللہ سا کو سمجھ دے اللہ صحیح عمل دی توفیق دے اللہ اللہ نمبر 3 تریجی چیز کیڑی ہے اللہ دے عذاب تو بچن واسطے تریجی چیز کیڑی ہے ظلم نہ کرو تو اللہ نے ہن ظلم دے بارے اتھے 6 چیزاں اللہ نے بیان کی دیا نا کہ یہ 6 قسم دے ظلم نے انہاں تو ہی بچو اے بھی نہ کرائے یہ ہو گئے تے پھر اللہ دے عذاب تو بچ نہیں سکتے تساں نمبر 1 اللہ پاک فرماندے ولا تقتلوا أولادكم خشية إملاق نحن نرزقهم وإياكم إن قتلهم كان خطأ كبيرا اللہ پاک فرماندے اے سب تو بہت بڑا ظلم ہے اس مقام دے اوتے اللہ نے فرمایا ہے اے بہت بڑا ظلم ہے خبردار خیال کرے لا تقتلوا اولادکم اپنی اولاد نو قتل اولاد دا قتل کرنا اے بھی کیا ہے ظلم ہے یہ اولاد نو قتل کی تو کیوں خشیت املاق بکھ دے
فاقے دی ڈر دی وجہ کولوں اللہ فرماندن اولاد دا قتل اور توجہ کرائے اللہ دے قرآن دا مسئلہ سمجھو زمانہ جاہلیت دے اندر وہ لوگ جی کر دیان دھیانو معصوم بچی دھی جم پوے ہاتھانو یا تا قتل کر دے وینا یا زندہ نو ٹوہ کھٹ کے زمین دے اندر زندہ نو پور دے وینا اے عرب دے اندر قدیم زمانہ انہاں دا ایہو طریقہ کار بے کیوں وہ آدھے ہاں بھئی دھی جیڑی ہے عورت اے دھی کوئی کھٹ کماون اللہ کم تا کر نہیں سکتی دھی کما نہیں سکتی لہذا اے پیو ماں دے اتے بوجھ ہے یہ انہاں دی سوچ بعد انہاں دے وچوں ہی ہو جائیں کہ دھی ویسے بھی دھی عورت سارے گھر دھی ہوئے تے اسامل گھر دے اندر کہنو داماد بنا کے کھینو دھی دا نکاح کر کے دیو کہ ساری عزت تے سارے وقار دے خلاف ہے اتنی گھٹیا سوچ قتل کر دیوا معصوم دھیاں تے بچیاں نو زندہ نو کھڈا کھٹ کے زمین پور دیونا یہ انہاں دی عادت اے مکے دا جڑا مشرک ہے تے اس زمانہ جاہلیت دے لوگ انہاں دا طریقہ کار بھئی دھی نہیں ہونی چاہیے دھی کما نہیں سکتی پیو ماں تے بوجھ ہے مگر وہ زمانہ جاہلیت اللہ جڑا او ادا دھی کما تے اج اللہ جڑا بندہ ہے اے آدھا ہے نہیں دھی بھی اتنا کما سکتی ہے جتنا پوتر کما سکتا ہے ناراض نہ تھی وائے میری یہ گلہ انشاءاللہ قرآن و سنت دے مطابق سیدھیاں ہو سن کوئی غلط گل نہ ہو سی تو جے انہیں کوئی کوڑیاں لگیں تو ہون پیچھے پجا بجائے اللہ عمل دی بھی توفیق دے وے قرآن حدیث تے توجہ کرائے بڑا اہم مسئلہ اللہ نے فرمایا اذا بشر احدكم بالانثى ظل وجهه مسودا وهو كظيم يتوارى من القوم من سوء ما بشر به جڑے ویلے کہنو خبر ملونجے آجو توڑے گھر دے اندر دھی جم پئیے اللہ فرما دین پہلا کام میں ہوندائی خوش گل سنن تو بعد ظل وجہو او دا چہرہ جڑا ہے گل سنن تو بعد کالا سیاہ ونجے جو میرے گھر دھی جم پئیے تے ود کے کریں دائی یتوارا من القوم من سوء ما بشر بہی وہ لوگا کولوں قوم اپنی کولوں لوگ کے راندائی جو ایک بری خبر جڑی مل گئی ہے اس دی وجہ کولوں قوم کولوں لکیا راندائی آر دی وجہ کولوں لوگ کے سچیندہ ودا ہے ایوم سے کہو فی التراب ای کون زندہ رکھاں یا زمین دے اندر انہوں گار دیوان امیت السہو زمین دے اندر زندہ کو چاہ کے دھی بچی معصوم کو پھوڑ دیوان یہی کو باقی رکھاں زندہ رکھاں اللہ پاک فرما دے ویکھو تا صحیح کی ہو جائینا دی سوٹ کی ہو جائینا دا خیال آئی بیا ہو جائے فیصلے کریں دیان حالانکہ اللہ پاک جڑے ویلے دھی کہیں گھر دے اندر کہنوں دھی دے اندر اس ویلے اللہ پاک اپنی رحمت دے دروازے کھول کے دھی دے اندر مگر اے آئے کہ اللہ کو دعا کرنی چاہیے دیئے کہ اللہ حیات شرم والی دھی دے بہرحال
اولاد دا قتل کرنا ہے کیا ہے؟ ظلم ہے، اس ظلم تو بچنا ہے۔ ہن اگے توجہ تے غور دے نال سنا ہے، ایک تے ہے کہ اولاد نو جسمانی اولاد دا قتل کر دیونا، وت اس دیاں وی دو قسماں گن پیاں، ایک تے بالکل فی نفس ہی اولاد نو قتل کر دیونا، نمبر 2 اولاد نو جمن تو پہلے ہی قتل کر دیونا۔ اے منصوبہ بندی دا جڑا سلسلہ پیا چل رہا ہے، ہن جے دو بچے ہو گئے تا میاں بیوی دوئے بہ کے مشورہ کرتے پین جناب، ہن مزید بچیاں دے پیدا کرن دی ضرورت کائی نہیں ہے، بس تھوڑے بال ہوئن تے اتنا ٹھیک ہے، کم بچے تے خوشحال گھرانہ جناب، بس اتنا ٹھیک ہے۔ اللہ نہ کرے جے انہاں دوہانو اللہ موت چا دے وے تے تسا ہمیشہ واسطے آپریشن کرائی بیٹھے ہو، تب وقت پیچھا پرت کے دسو جو کون توانو بچے دے سی ول، اس ویلے پتہ لگدا ہے تے کئی جیاں مثالاں وی کائنات دے اندر موجود ہیں نبیاں۔ تو بہرحال اے منصوبہ بندی دے نال جڑا اولاد نو ختم کیتا ویندا پے، اے وی علماء تو مسئلہ پوچھ لو، اس نو وی اولاد دے قتل دے اندر شمار کیتا گئے، وی قتل دی قسم ہے۔ ولی بیماری ہے جیسا ملوث ہے کہ کوئی نہ ہے تے اے کیا ہے؟ ظلم ہے، تے یہ ظلم ہو گیا تو اللہ دے عذاب تو پھر بندہ نہیں بچ سکتا۔ لا تقتلوا اولادکم، دو بچے ہو گئے، 3 یا 4 ہو گئے، بس جی بڑی مہنگائی ہے، کون دے خرچے کرے، یہ نہیں ہو سکتا جناب، لہذا اور مزید بچیاں دی ضرورت نہیں، یہ منصوبہ بندی کر کے بھی جڑا بچے بند پیا کریندا ہے، اے وی اولاد دا قتل دا جرم پیا کریندا ہے، اے جڑا بڑا ظلم پیا کردا ہے۔ اور اللہ پاک فرماندے تو اے روزی دے ڈر دی وجہ کولو پیا کردا ہے، تو اس خوف تے خطرے دی وجہ کولو پیا کردا ہے، قربان جاواں اللہ پاک دے سمجھاون دے انداز تو اللہ دا قرآن آدھا کیوں انہاں دے رزق تے روزی دا مالک کیا تو ہے؟ تو کیا انہاں دا روزی رسا ہے جو تو انج پیا کردا ہے؟ اللہ دا قرآن آدھا ہے نحن نرزقہم و ایاکم، ان دے رزق دے مالک بھی اساں تے تواڈے رزق دے مالک بھی اساں، جڑے ڈر دی وجہ کولوں تو قتل پیا کردا ہے۔ بد کمال تا ویکھو اللہ نے کہ فرمایا، اللہ فرماتا ہے نحن نرزقہم، انہاں دا رزق بھی ساڈے کول ہے، انہاں دے رزق دے مالک تے ذمہ وار بھی اساں ہیں۔ اللہ نے پہلے اولاد دے رزق دے بارے فرمایا تے پیچھے فرمایا وَإِيَّاكُمْ، قربان جائیے، اللہ فرماتے ہیں انہاں دے رزق دے مالک بھی اساں تے تواڈے رزق دے مالک بھی اساں، نحن نرزقہم و ایاکم۔ تے اولاد دے قتل دی ایک تریجھی قسم ہی سمجھ لو، توجہ ہے، پچھلے مار کا ستے تا نہیں وے پائے، ہاں خیال کرائے چونکہ میں کو تو صحیح نظر نہیں آندا تے میں انہیں لگا رہا تے تساں ستے رہو تو گل تا نہ بنی، جاگ دے بیٹھے ہو نا، ذرا ہاتھ اتاں کرو ہاں جرے جاگ دے کہنوے بیٹھے، سبحان اللہ، توجہ بھائی، تریجھی قسم اولاد دے قتل دی جس نو آدن روحانی قتل اولاد دا، وہ اے ہے کہ اپنی اولاد نو دنیا دی تعلیم دیاں وڈیاں وڈیاں ڈگریاں تا دیویندا ہے کہ میرا بچہ جڑا جناب
ڈاکٹر بنوائیں، اے میرا بچہ جناب فلانی ڈگری گھن گھنے، اے جناب وکیل بنوائیں، اے فلانا پروفیسر بنوائیں، اے دنیا دیا ڈگریاں دے اندر تا لگا ہویا ہے، مگر او ڈاکٹر تا بن گیا ہے، وڈیاں وڈیاں ڈگریاں تا حاصل کی تھی کھلوتا ہوندا ہے، جے او دے اگے اللہ دا قرآن کھول کے رکھو نظرہ قرآن میں پڑھ کوئی نہیں سکدا ہوندا۔ بچی نو اپنی بیٹی نو دین دی تعلیم نہیں دیندا تے دنیا دیاں ڈگریاں پیچھے لگا ہویا ہوندا ہے، دن رات اسے دگو دو دے اندر لگا ہے۔ جناب تعلیم دا ہونا ضروری ہے، میں دنیا دی تعلیم دا مخالف کا ہی نہیں، دنیا دی تعلیم بھی ہونی چاہیے، دنیا دی تعلیم بھی وقت دا ایسا تقاضا ہے، وہ بھی ضروری ہے دنیا دی تعلیم، مگر دنیا دی تعلیم ضروری ہے تیری زندگی دنیا دے اندر گزارن، معاشرے دے اندر رہن واسطے، تیری سہولت آسانی پیدا کرن واسطے، آخرت نال دا کوئی تعلق نہیں ہے۔ جو تو اپنی اولاد نو دین دی تعلیم نہیں دیتی تے اے بھی اولاد دا روحانی قتل بھی کردا ہے۔ تمام مفسرین دا اجماع ہے کہ دین دی تعلیم تو اولاد نو محروم رکھیا ہے تے اے بھی اولاد دا قتل کیتا ہے۔ قتل جتنا جرم ہے، قرآن دی تعلیم نہیں دیتی، دین دی تعلیم نہیں دیتی، یہ جرم ہے کہ کوئی دین دا پتہ کوئی نہیں، یہ روحانی قتل ہے اولاد دا۔ اس واسطے اللہ نے فرمایا لا تقتلوا اولادکم خشیت املاق نحن نرزقهم وإياكم ان قتلهم كان خطأ كبيرا۔ انہاں دا قتل کرنا ہے بہت بڑا جرم ہے، بہت بڑا گناہ ہے۔ تے نمبر دوسرا ظلم ہے جو اللہ پاک فرماتے ہیں ولا تقربوا الزنا انه كان فاحشة وساء سبيلا۔ اللہ پاک فرماتے ہیں لا تقربوا الزنا، زنا دے نیڑے نہ پیا ونجے۔ کیا فرمائے؟ زنا دے نیڑے نہ ونجے۔ اللہ نے انج نہیں فرمایا کہ زنا نہ کریں، بلکہ فرمایا ولا تقربوا الزنا، زنا دے کول بھی نہیں ونجنا۔ کیوں؟ انہو کان فاحشۃ، نری بے حیائی دا کم میں، وساء سبیلا، تے بہو برا رستہ ہے زنا لا جڑا ہے۔ ہن ویکھ لے اللہ نے فرمایا لا تقربوا الزنا، زنا دے نیڑے ہی کوئی نہیں ہویا، یعنی مطلب ہے جیڑیاں چیزاں زنا دا سبب بنن والیاں او بھی چیزاں اختیار نہ پیا کریں۔ کئی غیر محرم عورت دے نال خلوت دے اندر بہن دی تے کوئی اجازت کوئی نہیں، کیونکہ یہ سبب بندا ہے وتکو زنا دی طرف گھن ونجن والا۔ کئی غیر محرم عورت دے نال کہیں قسم دی انجے بغیر کہیں شرعی عذر تو ہٹ کے گفتگو کرن دی اجازت کوئی نہیں، غیر محرم عورت دے کٹھے سفر کرن دی اجازت کوئی نہیں، نہ تے کوئی اجازت ہے نہ عورت نو اجازت ہے جو کہیں غیر محرم دے کٹھے وہ سفر کرے۔ حتیٰ کہ عورت نو تے اللہ نے اتنا پابند کیتا ہویا ہے وہ سفر حج واسطے بھی عورت کہیں غیر محرم دے کٹھے نہیں بن سکتی۔ اور ایک اور گل کرائی تھی، ناراض نہ تھی سو تھی ویسو تو کیا کرے سو، ہاں جیڑا تھوڑا بہت چندہ دین دو مدرسے کے تے ایو نہ دے سو۔ او والد صاحب رحمت اللہ علیہ فرماندے ہوندے ہاں چندہ دیو تے بھاوے نہ دیو،
مسئلہ قرآن دا کھڑا ملسی چندہ دیو تو تاری مرضی نہ دیو تاری مرضی مگر مسئلہ قرآن والا بالکل ٹنکے دی چوٹ کر کے بیان کر رہا ہے تے جیڑا اے بینکاں دے اندر سکولاں تے کالجاں دے اندر ہاں جوان بیٹی ہے یونیورسٹی دے اندر اے محرم دے کٹھے رہندی بھئی ہے تے پھر پیچھے چیخو پکار ہوندی ہے جناب ایج ہو گیا تے فلان ہو گیا تے ایج کرو تے فلان کرو اللہ نے اس واسطے فرمایا لا تقربوا الزنا اسباب دا سدے باب کیتا ہے اللہ نے فرمایا جے زنا دے اوتے کنٹرول کرنا ہے تے جڑے سبب بنن والے زنا دے انہاں دے ہی جڑے نہ بچو زنا تو اپنے آپ بچو اپنی نظر نو جھکا کے رکھو غیر محرم عورت مرد غیر محرم دے اتے نظر نہ اٹھائے تے مرد کہیں غیر محرم عورت دے اتے نظر نہ کرے تول زنا تو بچ وجائے اللہ پاک فرماندے لا تقربوا الزنا انہو کانا فاحشتا انری بے حیائی دا کام میں اتھے حیا کا ہی نہیں زانی جڑے ویلے زنا کر دے او حیا دی حالت تو نکلیا ہویا ہوندا زانی بندہ تے تاون کے زنا کر دے تے بے حیا بندہ اس وقت آیا اذا فاتک الحیا ففعل ما شئتا جڑے ویلے حیا ختم ہو ونجے وقت جو مرضی آوے بندہ وہ کریں دے زنا نری بے حیائی نمبر 2 ایک بہت برا رستہ ہے ہن گل سمجھائی تھی مسئلہ سمجھائے زنا اتنا وڈا جرم ہے جو اگر غیر شادی شدہ بندیاں نے زنا کیتا ہے انہاں نو 100 کوڑا لگائے ادھا مویا انہاں نے ہو بنائے تے جے شادی شدہ ہے انہاں زنا چا کیتا ہے تو پھر شریعت دا حکم ہے جے شادی شدہ نے زنا کیتا ہے اللہ پاک فرمان دے آئے کہ ہونو اے ایہودیاں بندہ ہے جو میری دھرتی دے اتے ترن دے قابل اسا سمجھے ہی کچھ نہیں اے دھرتی دے اتے ترن دے قابل کوئی نہیں توجہ کرائے اللہ نے حکم دیتا ہے اللہ دے پیغمبر نے ادا نفاذ کیتا ہے کیا کیتا ہے نفاذ کیتا ہے شریعت دا جو اس نو کھلے میدان دے اندر کھڑا کے پوری پبلک نو کٹھا کر کے جیندہ نو کھڑا کے پتھر مار مار کے انہوں سنگ سار کر دے انہوں مار دے انہوں ڈانگ مارتے نہیں مارنا مسئلہ سمجھائے سر وچ ہکی ڈانگ لاؤ تو مارنا ویسی مگر نہ او کو کھلار کے پتھروں دے نال مار مار کے چنجیلے پتھروں دے نال انہوں مارے اے حکم دیتا گئے اتنا وڈا گناہ ہے زنا والا کیوں اس دے نہ لگو گندگی پھیل دیئے کہ کوئی نہ بہت نقصان آندے زنا دی وجہ کولوں جے اولاد ہوئے تو دا نسب نہیں ثابت ہونا ولد زنا شمار ہونا ہے اے بھی جرم نمبر 2 ہن جیڑا بچہ پیدا ہو گیا ہے اس زنا لے کم دے نال بچے دا تا قصور ہے یہ ہے او دا اے دے تے مثال سنا چھوڑا ہاں شریعت دا مسئلہ ہے ایک عورت آ گئی ہے اللہ دے پیغمبر دے کول یا رسول اللہ میرے کول بڑی غلطی ہو گئی ہے گناہ ہو گیا ہے لہذا میرے اتے حد جاری کرو اللہ دے پیغمبر نے فرمایا او اللہ دی بندی کیا دی پئی ہے
ہوش و حواس دے اندر تہے تو صحابہ کرام اللہ دے پیغمبر فرمایا پیچھا کرو انہوں پوچھو کیا دیئے یعنی مطلب ہے کہ دی تحقیق کرو ہوش و حواس دے اندر برحال اس نے آکھیا جی میں سچی گل پہ کر دیا لہذا میرے اتے جلدی حد جاری کرو مطا کی دیں پہلے موت آونیے تے میری بخشش نہ ہوئے اور غلطی بندے کو لوتا ہو سکتی ہے مگر اگلا مسئلہ بھی سمجھ لو اس کیا دلیل ہے جو ہم اس زنا دی وجہ کو میرا پیٹ حمل ٹھہر گیا ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا پھر تا تیرے اتے حد جاری بھی فی الحال کیونکہ تیرا قتل کرنا ہے تیرا سنگسار کرنا ہے تے جڑا اندر بچہ حمل ٹھہر گیا ہے اس نو تا قتل او مسئلہ مزید سمجھ گنو ہاں جڑا ون کے تے بچے ضائع کرویندا ہے او مزید سمجھ لاؤ ہن سارا کچھ واضح ہو گیا ہے اللہ دے پیغمبر نے فرمایا نہیں جب تک بچہ پیدا نہیں ہوئندا ہن ایتھے دو گلاں ہن ایک تا ہے جے حمل ہے تا بالکل ظاہر ہو ونجنا ہے او بھی پتہ لگ وینا ہے تے ادو بچہ ہے تو پیدا ہوئے سی گل کھولوے سی جڑے ویلے بچہ پیدا ہو گیا ہے پھر عورت آ گئی ہے کہ میرے اتے حد جاری کرو اللہ دے پیغمبر نے فرمایا تیرے اتے فی الحال حد جاری نہیں ہو سکتی کیونکہ معصوم بچہ ہے جب تک اس کا انتظام نہ ہوئے جب تک اس دنیا دے اتے کوئی غذا کھاون دے قابل نہ ہوئیں برحال جلدی دے اندر عورت نے دی پرورش کی تھی تے پھر آ گئی ہے اللہ دے پاک پیغمبر نے بچے دی پرورش تک کا انتظام کیتا ہے تے حکم دیتا ہے جو دے اتے حد جاری کر دیو کوئی سمجھ ہے کہ نہیں ہاں ہون اگر غلطی ہو گئی ہے تا بندہ اللہ دے نال اپنا معاملہ صاف چا کرے دل دے اندر یہ سچی توبہ چا کرے تا اللہ معاف کر دیندا ہے او اللہ پاک غفور الرحیم ہے او بخشن والا ہے او اللہ پاک معافیاں دے دیندا ہے لہذا ہن جے اے حد جاری کرن دے نال ہن جے حمل ٹھہریا ہویا ہے تا او بچے دا بھی گناہ ہونا ہے اس واسطے بعد دے اندر ایک گل پئی بندی ہے اور بچہ جدا پیدا ہو گیا ہے وہ ولد زنا شمار ہونا ہے تے جویں عام بچہ پیدا ہوندا ہے اس نو باپ دی محبت تے شفقت بھی ملدی ہے ماں دی ممتا بھی ملدی ہے اے جڑا زنا نال بچہ پیدا ہون والا ہے اے پیو ماں دی اس محبت تے شفقت تے رافت محروم ہو وجنا ہے یہ بھی نال دے نال جرم ہے اس وجہ واسطے اللہ نے فرمایا کہ زنا دے قریب ہی کوئی نہیں وجنا نمبر 2 وسا سبیلا تے برا رستہ ہے زنا دی وجہ کو معاشرے دے اندر فتنہ تے فساد پھیلدا ہے گندگی پھیل دی ہے معاشرے دے اندر بے حیائی بھی پھیل دی ہے زنا دی وجہ کو نریاں عداوتاں تے دشمنیاں ایہو جیاں پے ویندیاں ہوندیاں کہ کئی خاندان اسے دے اندر رگڑیے ویندے ہوندے کئی ناحق قتل اسے دے اندر ہوندے نہیں سے زنا دی وجہ کو اس وجہ واسطے اللہ پاک نے فرمایا ولا تقربوا الزنا انه كان فاحشة وساء سبيلا ایک حدیث پاک دے اندر اللہ دے پاک پیغمبر نے فرمایا اے زانی یوڈیاں بے حیا ہوندا ہے جڑے ویلے زنا کردا ہے زنا کرن والا جدا زنا کردا ہے چوری کرن والا چور جدا چوری کردا ہے شراب پیون والا جدا شراب پیندا ہے اس ویلے ایمان اے دے کول اے حیا تو ہی باہر ہوندا ہے تے ایمان تو ہی باہر ہوندا ہے دوئی روایت چاہندا ہے زانی جڑے ویلے زنا کردا ہے
ایمان اس ویلے دے دل چو اتے نکل کھلوندا ہے۔ اور حدیث دے اندر آیا ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا ایک روایت نقل کی تھی گئی ہے کہ قیامت والے دہاڑے جہنم دے اندر زانی نو جڑ ویلے سٹیا وجنا ہے انہاں دیاں شرم گاہاں دے وچوں ایہو جی بدبو دے ہلے اٹھنے جو اوہ جہنمی بھی انہاں دے کولوں تنگ سن جو کیہو جی گندے لوگ آ گئے۔ ہاں اندازہ لاؤ تو اس واسطے بچنا چاہیے تے آخری گل لے آئے بار بار فرمائش کی تھی گئی ہے لہذا نال دے نال تسویں پڑھی آؤ اللہم صلی علی محمد نظر محمد وفکر محمد وفکر محمد اللہم صلی علی محمد نظم محمد وعزم محمد وجزم محمد وبزم محمد اللہم صلی علی محمد مدت محمد وجدت محمد وجودت محمد اللہم صلی علی محمد نطق محمد وفتق محمد اللہم صلی علی محمد مد محمد وجزر محمد روزت قبر محمد جدار محمد وانوار محمد واطوار محمد طور محمد واطوار محمد دور محمد وادوار محمد طہر محمد وزور محمد بر محمد وبحر محمد مد محمد وجزر محمد قلب محمد وجلب سلب نظم محمد صورت محمد وسیرت محمد نبوت محمد وسرورت محمد رسالت محمد ونظام محمد اللہم صلی علی محمد سفر محمد وحضر محمد بدر محمد وحنین محمد عین محمد وطرف محمد وظرف محمد بطن محمد وظہر محمد قطف محمد ووجہ محمد ولسان محمد وعنوان محمد وقرآن محمد وبیان محمد اللہم صلی علی محمد رأس محمد وباس محمد عین محمد وقرب بود بین محمد اللہم صلی علی محمد مدت محمد ومنت محمد ولینت محمد مشقت ودقت ورقت محمد اللہم صلی علی محمد عتیق محمد ورفیق محمد وابی بکر الصدیق محمد ایجاب محمد وخطاب محمد وکتاب محمد وعمر بن الخطاب محمد اذعان محمد واتقان محمد وعنوان محمد وعثمان بن عفان محمد تقی محمد ورزی محمد وعلی محمد امن محمد وزمن محمد وحسن وحسین محمد اللہم صلی علی محمد وعلی آل محمد وأهل محمد وملل محمد وملة محمد اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم